چک دے بول دے ہو ڈر دے ہو عمر دا گستاخ کون ہے بے ایمان ہے عمر پکا ایماندار ہے اللہ اکبر اللہ یکم 3 یا 2 یا 3 دن حضرت عمر رضی اللہ تعالی کو توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے پیارے حضرت عمر رضی اللہ تعالی زخمی گالت دے اندر گھر دے اندر پہنچایا گیا اللہ فرماندے نے اللہ میرے تے حملہ ورون والا کون ہے کہنے لگے فلاں مجوسی ہے کہنے لگے اللہ تیرا لاکھ شکر ہے میرے تے حملہ کرنے والا کو کلمہ پڑھنے والا نہیں اللہ کو اکبر اللہ ایک عمر ہے اللہ دی قسم مینوں حضرت عمر دی دعا یاد آ گئی حضرت عمر رضی اللہ خطان کو ہڈ تو واپس آ رہے ہیں تے اللہ دے سامنے ہاتھ چک لے اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ نے شہادت دی موت دے دے تے نبی پاک دے شہر مدینے دے اندر دے دے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے عمر نے رب دے کولوں شہادت دی موت منگی ہے تے مدینہ پاک دے اندر منگی ہے اللہ نے شہادت دی موت بھی دیتی ہے مدینہ پاک دے اندر دیتی ہے تے نبی پاک دے مصلی تے دیتی ہے مسجد نبی دے اندر دیتی ہے حضرت عمر دی دعا دا ترجمہ تانوں پنجابی دے اندر سنا جاواں تاکہ تہاڈا ذوق تازہ ہو جائے حضرت عمر دی دعا دا ترجمہ جدوں وقت نزا ہوے مدینے دی فضا ہوے جدوں وقت نزا ہوے مدینے دی فضا ہوے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا دلاں وچ حب احمد دا تراں دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا زبان تے کمیلی والے دا ترانہ ہونا چاہیدا صدیق عمر نو تک کے دنیا یارو کہندی ہے صدیق عمر نو دنیا تک کے یارو اے کو کہندی ہے دیوانہ ہو تے انجدا دیوانہ ہونا چاہیدا اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے عمر یک محرم الحرام والے دن اس دنیا تو رحلت فرما گئے نے